جد کوئی سر تے مشکل آوے احد تو نہ ڈریا کر تینوں ایک وظیفہ دساں اللہ راضی کریا کر کہہ دیو جد کوئی سر تے مشکل آوے جد کوئی سر تے مشکل آوے احد تو نہ ڈریا کر تینوں ایک وظیفہ دساں اللہ راضی بولو تے صحیح اللہ راضی کریا کر جد کوئی سر تے مشکل آوے جد کوئی سر تے مشکل آوے احد تو نہ ڈریا کر تینوں ایک وظیفہ دساں اللہ راضی کریا کر اللہ راضی کر کے بندیا جس کم نو ہاتھ پاویں گا رحمت رب دی نال ہوے گی جدھر جدھر جاویں گا کلیاں بے کے تو نہ اپنے کلیاں بے کے تو نہ اپنے لکھاں دے نال لڑیا کر تینوں ایک وظیفہ دساں اللہ راضی کریا کر او خالق او مالک سب دا سب نو رزق عطاندا جے پتھراں دے وچ کیڑیاں تائیں روزیاں پیا پچاندا جے اس دا پلہ چھڑ کے پلہ اس دا پلہ چھڑ کے پلہ غیران دا نہ پھڑیا کر تینوں ایک وظیفہ دساں اللہ راضی کریا کر اللہ راضی کریا کر کہ اللہ دی رضا واسطے آواز کو نہیں میرے کان میں نہیں آ رہی پتہ نہیں پھر دکھاتے اللہ دی رضا واسطے کھڑا ہویا آیا بھی اللہ دی رضا واسطے تو سانچو کچھ لوگ میں نے جان دے نہیں کچھ نہیں جانے اللہ تعالیٰ نے سن 2000 ہدایت نصیب فرمائی چوریاں ڈکیٹیاں چھڑ کے اللہ نے دین والے پاسے لا دی شیر پنجاب حضرت مولانا منظور احمد صاحب دی تقریر سنی اللہ نے ایک ایسا مسلک عطا فرما دیتا جو اہل سنت بھی ہے جو اہل حدیث بھی ہے اسی اہل سنت بھی ہاں قرآن میرے ہاتھ میرے سر تے قرآن ہے اسی اہل سنت بھی ہاں تے اسی اہل حدیث بھی ہیں جو سونے نے کر کے وکھایا ہے وہ سنت ہے جو زبان مبارک جو فرمایا ہے وہ حدیث ہے یا قرآن رولے مولویوں دے ختم نہیں ہوندے پھر بہترین جواب حضور دا جواب نہیں جواب رہن دے میرے برادر اکبر میرے برادر محترم میرے بھائی حضرت مولانا اسماعیل عتیق صاحب انہاں دے والد محترم جڑے پنڈ دے نا ویہاڑی تو گئے میرے نے بڑی محبت کر اپنے پنڈ چوں نہ میں نے بلایا کہنا مولوی صاحب تواڈے شعر کافی دیر دی گل ادوں خطابت سمندری دے اندر کرا رہے سن نویں مدرسے تو فارغ ہو اج اللہ نے کروئی دیتا ہے ایک اللہ دی خاص مہربانی ہے میرے رنگن تو کوئی سیری نہ رکھے کوئی ملازم نہ رکھے مالک نے اپنے درد غلام بنا دیتا میری محبت بھی اللہ دی رضا والی ہے میری نفرت بھی اللہ دی رضا والی ہے اگر میرے رویے تو میری زبان تو کسے پائی دی دل ازاری ہوئی ہے تو اللہ دے واسطے میں نے معاف کر دیں
میں معافی مانگ رہا ہوں اور میں سارے نو معاف کر چھڑا سونے دی نعت پڑھیں پھر دل تے نفرت رکھیے پھر کادہ فائدہ سونے دی نعت پڑھیں حضور دا جواب نہیں جواب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے لا جواب نو تو لا جواب رہن دے جنہاں نو سونے نبی نال پیارے ہاتھ کھڑا کر کے کہہ دو سبحان اللہ جنہاں نو اللہ نال پیارے ایک ہاتھ کھڑا کرو جنہاں نو سونے نبی نال پیارے دوجا ہاتھ کھڑا کرو جڑے قرآن حدیث نو مندے نے ذرا کھڑے ہو جاؤ تے بیٹھ جاؤ تھوڑا تھوڑا کے آکے بیٹھ جاؤ بیٹھ جاؤ بیٹھ جاؤ حضور دا جواب نہیں جواب رہن دے نویں نعت نویں کلام سن لو میرے بھائیو حضور دا جواب نہیں جواب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے مل کے اگر پڑھو عرشہ مالے ربا جڑے میرے نال مل کے پڑھن انہیں گناہ معاف کر دیویں حضور دا جواب نہیں جواب رہن دے حضور دا جواب نہیں صبح دی نماز پڑھیں زور دی پڑھیں عصر دی پڑھیں مغرب دی پڑھیں عشاء دی پڑھیں کوئی بھی سنے نبی دی بات کریں انہوں کہہ دیویں حضور دا جواب نہیں یا اللہ جڑا اچھی بولے ایسے سال مکے مدینے لے جاویں حضور دا جواب نہیں جواب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے لا جواب نو تو لا جواب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے جیڑے دل دا پڑے رب دے قرآن نو سینے لایا سونے نبی دے فرمان نو تھوڑی جی کو کھول دے بڑا پیارا ساؤنڈ ہو گیا ہے اللہ تیری زندگی دراز فرمائے جیڑے دل دا پڑے رب دے قرآن نو سینے لایا سونے نبی دے فرمان نو سینے لایا سونے نبی دے فرمان نو چھوڑ پرا پرا چھوڑ پرا پرا چھوڑ پرا اور کوئی کتاب رہن دے میں جملہ بڑا وڈا کہہ دیتا ہے یہ نہ تو انہوں سمجھ آیا تو میرا کی قصور بالکل نمی تریوی ماڈل کیوں نہیں انعام اللہ عثمانی صاحب نے 22 ماڈل آکھیا یہ تریوی ماڈل میں پہلی مرتبہ توڑے کو پڑھنے لگا حضور دا وہ کران گے انشاءاللہ پہلے میرا دل سے بھی چلو ایک نعت پڑھ کے نعت پرانو جا آنکھاں بھی تسی خطاب کرو لیکن اچھا ویکھ لیا جی کھل گیا چلو ٹھیک ہاتھ کھڑا کر کے کہہ دو سبحان اللہ حضور دا جواب نہیں جواب رہن دے تسی ہوڑی ہوڑی بول دے اچھی بولو علاقے والیاں نو پتا چل جائے ویڈیو بن رہی ہے سارے ویڈیو بنان والے ویڈیو بنا رہے ہیں بھائی محمد ارشد صاحب 272 تھوان والے جڑا والے تو یہ بھی ویڈیو بنا رہے ہیں گلی گلی نگر نگر دے اندر شہر شہر دے اندر ہر ضلع دے اندر ہر ملک دے اندر جائے گی تسی مل کے پڑھو نال حضور دا جواب نہیں تھوڑا جا اچھی اور بولو حضور دا جواب نہیں جواب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے لا جواب نو تو لا جواب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے جیڑے دن دا پڑے رب دے قرآن نو سینے لایا سونے نبی دے فرمان نو سینے لایا سونے نبی دے فرمان نو چھوڑ پرا
پراں چھوڑ پراں اور کوئی کتاب رہن دے ہی رانجا نہ سناویں کہانیاں کسے نہ سناویں چھوڑ پراں اور کوئی کتاب رہن دے لا جواب نو تو لا جواب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے حسن و حسین میری اکھیاں دے تارے نے حیدر قرار مینوں جان تو بھی پیار نے کہہ دیو حسن و حسین میری اکھیاں دے تارے نے حسن و حسین میری اکھیاں دے تارے نے حیدر قرار مینوں جان تو بھی پیارے نے حیدر قرار مینوں جان تو بھی پیارے نے پتہ جملہ کیوں لکھیا ہے کوئی کہندے نے سیدنا علی مشکل کشا کوئی کہندے نے سیدنا حسین مشکل کشا انہاں نو جواب دیتا ہے وچ جملے دے جواب دیتا ہے مشکل کشا کون ہے حاجت روا کون ہے دل بولو بگڑیاں بنان والا کون ہے عزت دین والا کون ہے تانوں ایتھے لیان والا کون ہے حسن و حسین میری اکھیاں دے تارے نے حیدر قرار مینوں جان تو بھی پیارے نے اے جنتی نواب نے نواب رہن دے ہاتھ کھڑا کر کے کہہ دے اے جنتی نواب نے اے جنتی نواب نے ہین کے نہیں ہین کے نہیں اے جنتی نواب نے نواب رہن دے اے جنتی نواب نے نواب رہن دے اے جنتی نواب نے نواب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے لا جواب نو تو لا جواب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے خزینے آندی بات نہ نگینے دی بات کر کمبلے آ حضور دے پسینے دی بات کر کہہ دیو کمبلے آ حضور دے پسینے دی بات کر سوہنے دی گل بات نہ مکے کردہ رواں میں رات نہ مکے پردہ رواں میں نات نبی دی نات نہ مکے رات نہ مکے حضور دا جواب نہیں جواب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے لا جواب نو تو لا جواب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے خزینے آندی بات نہ نگینے دی بات کر کمبلے آ حضور دے پسینے دی بات کر کمبلے آ حضور دے پسینے دی بات کر چھوڑ پراں پراں چھوڑ پراں ذکر غلاب رہن دے چھوڑ پراں ذکر غلاب رہن دے لا جواب نو تو لا جواب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے بڑا پیارا جملہ بڑی پیاری نات سون والے دی فرمائش کہندہ جی تواڈی مدینے دی نات سنی میں کہ نمیں ہور بھی اشار لکھ دیتے نمیں ہور بھی اشار جنہیں بھی لکھے نے اللہ انہوں جزائے خیر عطا فرمائے آمین کہہ دے ہو آمین کہہ دے ہو سنیے ذرا جناب محمد صلی اللہ
علیہ وآلہ وسلم دلاں وچ ہو بے احمد دا خزانہ ہونا چاہیے دلاں وچ ہو بے احمد دا دلاں وچ ہو بے احمد دا خزانہ ہونا چاہیے لباں تے کملی والے دا لباں تے کملی والے دا ترانہ ہونا چاہیے لباں تے کملی والے دا ترانہ ہونا چاہیے جدو وقت نظارہ وے مدینے دی فضائے وے کہہ دیو ڈاکٹر صاحب نے پھر بھی رکھا میرے بھائی تو آنا ہے تے میں آنا ہے نہیں تے لوکاں دیاں گلاں نہیں سنیاں جاندیاں میں کہا میرا آنا بھی اللہ دی رضا خاطر میرا نعت پڑھنا بھی اللہ دی رضا خاطر جدو وقت نظارہ وے مدینے دی فضائے وے اکھاں دے سامنے منظر سہانا ہونا چاہیے دلوں وچ بے احمد دا خزانہ ہونا چاہیے دلوں وچ بے احمد دا خزانہ ہونا چاہیے لباں تے کملی والے دا لباں تے کملی والے دا ترانہ ہونا چاہیے کیوں گلیوں دی مدینے دی بڑی نعتاں پڑھیاں لیکن اللہ دے گھر دے وچ جڑی کھلو کے پڑھی سی حرم دے وچ کھلو کے اللہ دی خاص رحمت دے نزول ہوئے خرباں دے حساب لوگ سن رہے کروڑا مہینے خرباں دے حساب وہ برکت کی دی سی اللہ دے گھر دی جیڑا میرے نال بزرگ سی نا حاجی عبداللطیف صاحب آزاد کشمیر دے سن رہندے یوکے دے اندر سن میری ہر نات دے نالو روندے سن میں نے 3 مہینے بعد پتہ لگا بھی کیوں روندے سن 3 مہینے بعد اللہ نے پیارے ہو بندے دا دل ہی بوجھ جاندہ ہے کہ پتہ نہیں میں ہٹ کے تھے ہونا ہے کہ نہیں ہونا یہ حرم کھلو کے پڑی سی 4 چویرے دور دور شورتے کھلو گئے حاجی کھلو گئے سیڈاں دے پیچھے پیچھے کیمرے والے دے پچھلی سیڈ پہ حرم وچ کسی نے پڑھن دی اجازت نہیں لیکن میں دھیمی دی آواز رکھ کے نہ پڑھدا رہیا تے وہ سبحان اللہ کہندے رہے سبحان اللہ کہندے رہے دعا کرو اللہ پھر کوئی انتظام کر دے وے یار مکے مدینے جانا چاہنا اور یہاں بین کہہ دیو گلیوں دی مدینے دی تورن داتا مزایوں دا اے باغوں دے کھجورا دے اے باغوں دے کھجورا دے پھرن داتا مزایوں دا مرن تو میں نہیں ڈردا یہ موت ایک دن تے آنی ہے پر قبر ہوندی
عقیدے وچ مرن دا مزہ آوندا گلی آوندی مدینے دی ٹورن دا مزہ آوندا کبھی کیف و مستی میں آ کر تو دیکھو کبھی کیف و مستی میں آ کر تو دیکھو مزے قربتوں کے اٹھا کر تو دیکھو مجھے پوچھتے ہو کہ کیا ہے مدینہ کبھی تم مدینے میں جا کر تو دیکھو کبھی تم مدینے میں جا کر تو دیکھو پامیں جنہ مدینے تو دور ہوئی دل مدینے تو دور نہیں ہو سکدا لفظ وضو نہ کرن میں نعت پڑھا توبہ ایڈا قصور نہیں ہو سکدا دل حسد تے کینے نال بھریا ہووے وچ عبادت سرور نہیں ہو سکدا منظور نبی دے منکران دے کدے چہرے تے نور نہیں ہو سکدا کدے چہرے تے نور نہیں ہو سکدا لکھ شکر ہے رب دیاں نظراں وچ اساں یار پسند ہو گئے او دے محبوب دیاں حکماں تے دم دم پابند ہو گئے نہیں سمجھ آئی تھوڑا پانی لکھ شکر ہے رب دیاں نظراں وچ اساں یار پسند ہو گئے او دے محبوب دیاں حکماں دے دم دم پابند ہو گئے تک کے حالات اس دنیا دا تے منظور بہت تنگ ہو گئے جڑے دن دی دین دی سمجھ آئیے اسی غیرت مند ہو گئے اسی غیرت مند ہو گئے ہے حشر دے معاملے بہت مشکل تلسی نگد سودا نہ ادھارے اسی ساکھ سین کرابتاں دور اوسن کوئی کسے دانا غم خارے اسی ماں تی کولوں تی ماں کولوں بیٹا باپ تو پیا فرارے اسی اس دن بچے گا اوہی منظور میاں جیڑا نبی دا تابعدار اسی گلیوں دی مدینے دی ٹورن دا مزہ آوندا اے باغوں دے کھجوراں دے پھرن دا مزہ آوندا اے سینہ منبر نالوں دا سبز گنبد دی چھایوں دی اسا مدتا دے سکدے آنو ٹھرن داتا مزہ آوندا گلیوں دی مدینے دی ٹورن داتا مزہ آوندا پھر کیوں نہ کہہ دیواں دعا ہر سال ہے میری کہ میں مولا دے گھر جاواں کیوں ہے کعبہ کعبے والے دا مدینہ کملی والے دا ہے کعبہ کعبے والے دا مدینہ کملی والے دا کرے منظور جے اللہ میں حج کعبے دا کرے آواں صفا مروہ
سبحان اللہ دعا ہر سال ہے میری کہ میں مولا دے گھر جاواں بلکہ انج بھی کیا کرنا میں جس ویلے دعا منگا مدینہ سامنے ہوئے میں جس ویلے دعا منگا مدینہ سامنے ہوئے میں سو جاواں یا اکھ کھولا مدینہ سامنے ہوئے جاگ دے بیٹھو سننا چاہندے میں تلیاں نبی دیاں چمدہ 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 یہ میں ہندہ خاک مدینے دی چمدہ چمدہ چم چمدہ چمدہ چم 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 کے تیرے نالین زمین کہندی سی چم کے تیرے نالین زمین کہندی سی سونے تیری چال دیاں کیا باتانے آمین پاک دلال دیاں کیا باتانے اور قاری صاحب ایک حدیث اسناد دے اندر زلفاں ویچ شفاواں اللہ رکھیاں نے سلمہ نے اے گلہ دسیاں نے سونے تیرے والدیاں کیا باتوں نے آمین پاک دلال دیاں اکثر نہ ویکھے ایک نا بڑی مشہور لا الہ الا اللہ ذکر بھی کران دے تیان دے پتہ کی گڈی ٹر پئی لینو لین میاں وچ بیٹھے حسن حسین میاں میرے نبی دے دل دا چین میاں پڑھ لا الہ پڑھو پڑھو سارے پڑھو لا الہ الا اللہ پڑھو لا الہ الا اللہ میں آگا میرے بھی دو جملے سن لا جیڑے بیت اللہ وچ جاندے نے جیڑے بیت اللہ وچ جاندے نے منہ منگیاں مراداں پاندے نے اوتے جھولیاں بھر بھر آندے نے پڑھو لا الہ پڑھو لا الہ الا اللہ عمرہ کر لیا گڈی ٹر پئی شہر مدینے نو گڈی ٹر پئی شہر مدینے نو دل کر دے اوتھے جینے نو دل کر دے اوتھے جینے نو نالے زم زم پانی پینے نو پڑھو لا الہ پھر آخر جملے تے میرا سلام پھر کدے موقع ملیا تے حاضر ہوں گا لیکن میرے پرا دی فرمائش کے دے وچے نہ رہ جائے اللہ دی قسمیں بڑا دل ناراض ہوندہ ہے بڑا دل آوازار ہوندہ ہے میرے نبی نے فرمایا سویرے سویرے اٹھ کے صلی اللہ علیہ وآلہ وسلم میرے نبی نے فرمایا کوئی اہل سنت ہے کوئی بریلوی ہے دیوبندی ہے کوئی حنفی ہے کوئی شافی ہے کوئی مالکی ہے کوئی حنبلی ہے کوئی سول وردی ہے کوئی قادری ہے کوئی سیفی ہے کوئی اہل تشیع ہے کوئی وہابی ہے کوئی اہل حدیث ہے میرے نبی نے فرمایا صلی اللہ علیہ وسلم نے صبح صبح اٹھ کے بعد جماعت نماز پڑھا کرو نماز تو بعد قرآن دی تلاوت کیتی کرو قرآن دی تلاوت تو بعد بسم اللہ پڑھ کے کاروبار دا آغاز کیتا کرو ساڑھے علاقے دے اندر تو آڑے دی میں گل کروں جڑا والے دے علاقے ساڑھے پنڈ دی گل سویرے سویرے جناب ریڑی کٹی رکشہ کڈیا ٹریکٹر کڈیا نہ نماز پڑھی نہ قرآن پڑھیا سویرے سویرے قوالی لالے تبلیاں واجیاں دے نال او دی ذہن دے اندر ہے کہ قوالی سننے کی عبادت ہے انہیں قرآن نو چھڑ دیتا ہے نبی دے فرمان نو چھڑ دیتا ہے نماز اہم فرض نو چھڑ کے سویرے سویرے اٹھیا تے قوالی لا لئی تے پتہ کی آندا ہے
آج سویرے بلکہ بڑی دیر ہوگی ادھوں بھی سنی تھی آج بھی ساجرے ساجرے سنی صبح صبح اندر داتا دی کچہری لگی ہوئی ہے کیتی چلو داتا نو سلام میں کہا کمڑیا میری بھی سننا اجل سے تے جیڑے بندے آئے نے سارے نبی پاک دے غلام جیڑے جیڑے غلام آئے نے آتے دو میں کھڑا کر کے کہہ دو سبحان اللہ اجل سے تے جیڑے بندے آئے نے سارے نبی پاک دے سارے نبی پاک دے غلام من دے نے گل نبی پاک دی کر دے توحید دا اعلان علاقے والے جلسہ کرایا ہے سنن لئی ہر مسلک ایتھے آیا ہے سن کے تے سارے تسی ویکھ لو اہل حدیثاں دا پیغام وہ جلسے تے جیڑے بندے آئے نے سارے نبی پاک دے غلام من دے نے گل نبی پاک دی کر دے توحید دا اعلان ایک قوالی ختم ہوئی دوسری لگ گئی اندر بندے دربار چڑیاں بول دیاں بابا دے دربار چڑیاں بول دیاں کی اکھل اور قصور اکڑا آیا سائی والوی سارا آیا فیصلہ بادیاں ڈیرا لایا اس سکی لنگ دی پار چڑیاں بول دیاں میں کیا چڑیاں دا کام میں بولنا پاویں درخت تے بولن مسجد تے بولن میراب تے بولن چڑیاں دا کام میں بولنا لیکن جڑے رب دے قرآن دیاں ایتاں بول دیاں نے انہاں دا تینوں پتہ ہی کوئی نہیں سنیے ذرا پھر انہوں جواب دیتا میں کیا پڑھ کے ویکھ قرآن ایتاں بول دیاں پڑھ کے ویکھ قرآن ایتاں جنہاں دا یقین ہے بولنا ایتاں ہاتھ کھڑا کر کے بولو ایتاں پڑھ کے ویکھ قرآن ایتاں بول دیاں پڑھ کے ویکھ قرآن ایتاں بول دیاں کی بول دیاں نے سارے جگ دا مالک اللہ اس دا ڈیرا عرش مولا جس نے پھڑ لے آئے اس دا پلہ وہ لگ جاندہ جے پار ایتاں بول دیاں پڑھ کے ویکھ قرآن ایتاں بول دیاں کی بول دیاں نے ایکو رب دا بن جا گولا آنکھوں کے دلیل کیے وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا ایکو رب دا بن جا گولا اس دے کولوں کا دئی اولا اے میں سجنا پانا رولا تو بن جاتا بیدار ایتاں بول دیاں پڑھ کے ویکھ قرآن ایتاں بول دیاں ایتھے ہی بس نہیں ایک اور بول اندہ بلہ نچنے دا یارو کی سبب ہو گیا بلہ نچنے میں کہا کمڑیا میری بھی سن لا اور میرا دین والے آونا کی سبب ہو گیا میرا دین والے آونا کی سبب ہو گیا میرا دین والے آونا کی سبب ہو گیا میں تے پڑھیا قرآن راضی رب ہو گیا میں تے پڑھیا قرآن راضی رب ہو گیا میں تے پڑھیا قرآن راضی رب ہو گیا من رب دی تو گل من نبی دی تو گل من رب دی تو گل من نبی دی تو گل گل منی نہ شیطان تے او رد ہو گیا گل منی نہ شیطان تے او رد ہو گیا میرا دین والے آنا کی سبب ہو گیا میرا ہون دا وہابی کی سبب ہو گیا میں تے پڑھیا قرآن راضی اتھے ہی بس نہیں ایک اور بولے ہیرے اکھ دی جوگیا جھوٹ بولے کون وچھڑ یار ملاؤں دے میں کہا کمڑیا میری بھی سن لا
تیرے نام تو شروع گل مولا تیرے ہاتھ چ لجاں ساریاں تیرے نام تو شروع گل مولا تیرے ہاتھ چ لجاں ساریاں تیرے آسرے تے تیری سوں ربا بنا پیراں اڈاریاں ماریاں تیرے آسرے تے تیری سوں ربا بنا پیراں اڈاریاں ماریاں تیرے آسرے تے تیری سوں ربا بنا پیراں اڈاریاں ماریاں بنا جاگ دے دودھ نہیں جم سکیا بنا جاگ دے دودھ نہیں جم سکیا اسا کیتیاں کوششاں ساریاں نے اسا کیتیاں کوششاں ساریاں نے اتھے ہی بس نہیں ایک اور بولیا دعا کرو اللہ ساڑی قوالاں تو جان چھڑا دے آندھا بتا کی کاری صاحب یا غوث پاک اج کرم کری ان دی کہدے قوالی سنو نا صحیح ویڈیو ویکھو انجن دے وال کھل رہے ہیں جو پرالی چ نکل کے ہونے آیا یقین جا ویکھ لو میں نے آپ نہیں کہا انہوں پھر میں جواب دیتا اتباندہ نے یا غوث پاک اج کرم کری اللہ دے جتنے ولی نے سارے اللہ دے محتاج نے اللہ دے محتاج نے ولایت ملدی میرے نبی دے قدماں چوں میرے نبی نے شرک دا وال نہیں دسیا ایویں ہی میں پھر انہوں آکھیا یا پروردگار کرم کری یا پروردگار کرم کری آج کرم کمان دا ویلا ہے اسی آ گئے تیرے گھر اندر اسی آ گئے تیرے گھر اندر آج جھولیاں بھرن دا ویلا ہے ساڈے عیباں دی کوئی حد نہیں تیری رحمت نالوں ود نہیں ساڈی بگڑی بنا دے یا مولا ساڈی بگڑی بنا دے یا اللہ ساڈی بگڑی بنا دے یا مولا ساڈی بگڑی بنا دے آکھو آمین ساڈی بگڑی بنا دے یا مولا اج بگڑی بنان دا ویلا ہے اگلی گل سن بابا فرید رحمت اللہ علیہ دی قبر مبارک تے گیا جا کر کے نا دعا کر کے دیکھیا تے سامنے قوال بیٹھے نے تھڑے تے منہ چوں نہ پان رکھے نے داڑیاں منیاں نے سراں تے ٹوپیاں لمیاں لمیاں مسلمان دیاں بیٹیاں ساڈیاں بیٹیاں نے اللہ دی قسم اٹھا کے نا میرے نبی نے فرمایا ہر مسلمان دی بیٹی ساڈی بیٹی ہر مسلمان دی بہن ساڈی بہن اور ہے کہ نہیں ایک نوجوان بی بی اللہ انہوں ہدایت نصیب فرما سر تو دوپٹہ لایا انہا اکھاں نال ویکھیا جھوٹے دوتے لانا اللہ دا قرآن اعلان کر رہے یا ایھا النبی کل ازواجکا و بناتکا و نساء المؤمنین اگلی گل سن جدوں میں ویکھیا نا تے قوالی قوال کر رہے وہ پتہ کیا ہے ہن بی بی گھمی جاندی ہے کر کے قوال پتہ کی اندہ جملے سنو گے تو اسی کرنن واتھ لاؤ قوال کہہ رہے ہیں میں بابا دی لٹونی کرا کونی میں وہ بی بی جڑی ہے نا وہ بی بی اپنے آپ لٹونی سمجھی کھڑا کہ میں کمدی پہیا میں لٹونی اتھے بس نہیں اگلی قوالی شروع وہ کیڑی مٹی بیاں چڑے آئیاں چنی رنگ دے فریدو دن میری رنگ ہوئے بابا تیرا چنری ہوئے میری میں کہا کملیا میری بھی سننا مدینہ سونا ہے جنہ دا یقین ہے مدینہ سونا ہے آتا کھڑا کر کے کہہ دو سبحان اللہ ایک باری سارے اچھی آواز نہ کہہ دو سبحان اللہ مدینہ سونا ہے سونی آئی اس دیاں گلیاں تن منوار دیواں جتھے لائیاں نبی نے تلیاں تن منوار دیواں جتھے لائیاں نبی نے تن منوار دیواں جتھے لائیاں نبی نے تلی مدینہ سونا ہے کیوں سونا ہے اتھے کملی والا روزے میں شریو امت بخشاون والا کہہ دیو پاجی کیڑی کیڑی گل تواڈے سامنے رکھا خانے کعبے اللہ
کوئی منہ کر کے نعوذ باللہ استغفراللہ پیشاب کر دے. میرے نبی نے فرمایا ہے دے خانے کعبے والی سائڈ تے تھوک بھی نہ سٹیا کرو. کی کیتا کرو؟ اپنی تھوک بھی ادھر نہ سٹیا کرو. میرے نبی نے منع فرمایا. اچھا بیت اللہ ایک اللہ دا کار ہے کہ نہیں؟ عظمت والا ہے کہ نہیں؟ ادھر چار پائی دی لتاں میں نہیں کر دے کہ کر دے ہو نہیں کر دے. تے جیڑا مولوی آکھے اللہ لے لتاں کر دے ہو دا کی علاج ہونا چاہیے؟ ہو گیا کی علاج ہونا چاہیے؟ سنیے بڑے غور نہ سن دے ہو. گلاں ساری میریاں کوڑیاں نے. کی نام میرے پرا محمد یعقوب صاحب اللہ تیری زندگی دراز فرمائے. اے آمین کہہ. پکا اہل سنت. لیکن سن کیوں غور نہ رہا؟ گلاں سچیاں نے. اسی سونے دی سنت رکھیے یہ وہابی نے. 5 ویلے نماز پڑھیے وہابی نے. اسی فلماں نہ ویکھیے وہابی نے. ساڈیاں بیبیاں پردہ کرن یہ وہابی نے. نوٹ کرو ذرا. اسی حرام دے نیڑے نہ جائیے وہابی نے. سیل میں نہ جائیے وہابی نے. شراب نہ پیویے وہابی نے. داڑھی نہ منائیے وہابی نے. یہ سارے سنت دے مطابق کام کری تو پھر بندہ وہابی بن جاتا. آخر جملے تو میرا سلام. نوٹ کیجئے ایک ایک جملہ. بڑے غور نہ بڑی شوق نہ سن دے ہو تسی. کہتے جملے تے غور کیتا کرو. محمد کے شہر میں محمد کے شہر میں آؤ گناہگار چلو سر کے بل چلو. لتاں ہوتا کر دو سر تھلے کر. کہتے سمجھ آئیے سبول آندہ آؤ گناہگارو سر کے بل چلو. لتاں ہوتا کر دو. ایدہ مطلب جیڑا مدینے جاوے 5-6 مہینے مداریاں نہ لاوے. کیوں؟ یہاں سر جھکاتے ہیں اولیاء یہاں پاؤں رکھنا روا نہیں. چلو سر کے بل چلو چلو سر کے بل چلو. جے تو رسے ہوئے آخری شعر تے میرا سلام. جے تو رسے ہوئے رب نو منونے اکھ دی بنا لے تصویر. جے تو رسے ہوئے رب نو منونے اکھ دی بنا لے تصویر. ہو سجنا اکھ دی بنا لے تصویر. یہ تو جنتاں دے وچ یارا جانے اکھ دی بنا لے تصویر. جیڑے جاندے بیت اللہ اتھے کرن لال. جیڑے جاندے بیت اللہ اتھے کرن لال. جیڑے جاندے بیت اللہ سو رب دی انہاں دا بیڑا پار ہوندا اے. خواب وچ نبی دے غلاماں نوں ہی نبی دا دیدار ہوندا اے. خواب وچ نبی دے غلاماں نوں ہی نبی دا دیدار ہوندا اے. خواب وچ نبی دے غلاماں نوں ہی نبی دا دیدار ہوندا اے. میں تیہ کر لیا سی جیڑے دن دی میں توبہ کر لی. مالکہ تیری رضا واسطے جتھے بولاں گا حق بولاں گا سچ بولاں گا. اور پوری زندگی دے اندر جتنی میری زندگی میرے دوستو جاگ جاؤ. میرے سنیوں پراوو میرے اہل حدیث بھائیو. اہل سنت وہی ہوندا ہے جو سنت تے چلے. اہل حدیث وہی ہوندا ہے جو حدیث تے چلے. اسی اہل حدیث بھی ہاں اسی اہل بولو اسی اہل سنت بھی ہاں. جدوں بھی نعرہ مارو اہل سنت اہل حدیث دا اور اہل سنت دا ماریا کرو. وجہ کہ سنت نبی دی ساڈے کولے حدیث نبی دی ساڈے کولے. چہرے تے سنت ساڈے کولے. داڑیاں منا کے بھی آندا معاشق رسول. گانے سن کے بھی آندا معاشق رسول. ٹریکٹراں تے بساں تے ویگناں تے کاراں تے ہوٹلاں تے بیٹھکاں تے کنجر خانے. میری حاضری مکمل ہو چکی ہے. زندگی رہی پھر ملیں گے. نہ رہی دعا کر چھڑیا جائے.